10واں گناہ بات مکائیے. نبی پاک علیہ السلام نے فرمایا من غشا فلیس منا، من غشا فلیس منا، جڑا ملاوٹ کرے او دا میری امت نال کوئی تعلق نہیں. جڑا بندہ دس کے بکرے دا گوشت تے کتے دا گوشت بیچی جائے، من غشا فلیس منا، انج دے گندے بندے دا میری امت نال کوئی تعلق نہیں. دس کے کٹے دا گوشت تے کھوتے دا بیچی جائے، من غشا فلیس منا، انج دے گندے بندے دا میری امت نال کوئی تعلق نہیں. دس کے زندہ برائلر تے مردہ بیچی جائے، من غشا فلیس منا، انج دے گندے بندے دا میری امت نال کوئی تعلق نہیں. چنیاں دے چھلکیاں نو رنگ کر کے پتی بنا کے بیچی جائے، من غشا فلیس منا، انج دے گندے بندے دا میری امت نال کوئی تعلق نہیں. پھاک نو رنگ کر کے مرچاں بنا کے بیچی جائے، من غشا فلیس منا، انج دے بدبخت دا میری امت نال کوئی تعلق نہیں. اللہ اکبر، اللہ کائنات دے لوگو سننا توجہ کرنا حضرات ذی وقار. من غشا فلیس منا. اجے کل پرسوں دی رپورٹ ہے، ایک بیکری دے اندر چھاپا ماریا گیا، 10,000 گندے آنڈے پکڑے گئے. گندے آنڈے، وہ گندے آنڈیاں دے جناب پیس بنا بنا بیچی جا رہے نے. گندے آنڈے بسکٹاں چ پا بنا بنا بیچی جا رہے نے. گندے آنڈے کیکاں دے اندر ڈال کر کے بنا بنا کر کے بیچی جا رہے نے. من غشا فلیس منا. کلے تے مجھ ایک کوئی نہیں، سونا یوریا تے آئل ملا کے تے دودھ بنا بنا کر کے بیچی جاندا ہے. من غشا فلیس منا. انج دے بدبخت بندے دا میری امت نال کوئی تعلق نہیں. کچھ تے شرم کرو، کچھ تے حیا کرو. او تواڈی ملاوٹ نال بچے کینسر دے مریض بن گئے، او تواڈی ملاوٹ نال ہسپتال پھڑ گئے، او تواڈیاں ملاوٹاں نال لوگ مرن لگ پے. کچھ تے اللہ تو ڈر جاؤ، کچھ تے میرے مالک دا خوف کرو نا. کوئی انسانیت بھی ہوندی ہے، ایمان تے ایمان رہ گیا، کوئی انسانیت بھی ہوندی ہے. اور میں تے کہا کرنا اس ملک اندر اللہ دی قسم الا ماشاءاللہ چنگا مسلمان مننا تے بڑی دور دی گل ہے. چنگا انسان بھی گھٹ ہی نظر آندا ہے، چنگا انسان بھی کوئی نہیں. چنگا مسلمان تے بڑا اونچا درجہ ہے. وہ چنگے انسان ہی بن جاؤ کم از کم. وہ کادا انسان ہے جڑا کتے دا گوشت لوکاں نو کھوائی جائے؟ وہ کادا انسان ہے جڑا گند لوکاں نو کھوائی جائے؟ وہ کادا انسان ہے جڑا مردیاں چیزاں لوکاں نو کھوائی جائے؟ من غشا فلیس منا. انج دے بدبخت بندیاں دا نبی پاک دی امت نال کوئی تعلق نہیں ہے جڑے لوکاں تے ظلم کردے نے اور جناب بکرے تے گوشت اندر لا لا کر کے پانی دے ٹیکے او دا وزن بڑھائی جا رہے نے. سیب بڑا سونا ہوئے گا، جتھے داغ ہوئے گا اوتھے سٹیکر ہوئے گا. ایلا جناب بڑا خوبصورت ہوئے گا، جتھے داغ ہوئے گا اوتھے سٹیکر ہوئے گا. آم بڑا زبردست ہوئے گا، جتھے داغ ہوئے گا اوتھے سٹیکر ہوئے گا. خربوزہ بڑا پیارا ہوئے گا، جتھے داغ ہوئے گا اوتھے سٹیکر ہوئے گا. من غشا فلیس منا. انج دا بدبخت پویں وابی ہووے، پویں بریلوی ہووے، پویں دیوبندی ہووے، جڑا مرضی ہووے، فلیس منا. انج دے بدبخت دا میرے نبی دی امت نال کوئی تعلق نہیں ہے. کوئی بغیرتی دی حد ہوندی، کوئی شرم ہوندی ہے، کوئی حیا ہوندی. کی بنے گا یار اس قوم، کی بنے گا اس قوم کہ جڑی قوم اس حد تک بڑی ہوئی کہ لوکاں نو مردہ گوشت کھلائی جان، مریاں چیزاں دا گوشت. اللہ جاندہ ہے ادھر گجرالے جی بٹیرے بڑے لب دے نے، بٹیریاں دا گوشت وہ کان پھڑ پھڑ کھوائی جاندے ہیں. کان کٹھے کر کے ولال کر کے جی بٹیرے بٹیرے بٹیرے. اے تے حال ہے کون. اور دعا کر اللہ اس قوم نو ہدایت عطا فرمائے، اللہ اس قوم نو